أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات سردار جناب محمد رسول اللہ. اللہ رحیم و کریم دا اے بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے، اور اللہ رب العزت دا یہ بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے منو اور توانو مسلمانہ دے گھر دی اندر پیدا فرما کے اپنے پیغمبر دی امت دے اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے. تے کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے اللہ رب العزت دی پاک کلام دا 15واں سپارہ. سورت دا نام سورہ بنی اسرائیل ہے. اس سورت دی میں پہلی آیات مبارکہ تواڈے سب نے تلاوت کی تھی ہے. اللہ رب العزت حضور دعا ہے کہ اللہ سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے، اور اس آیت دے تحت منو گفتگو کرن دی اللہ توفیق نصیب فرمائے. جدو دنیا تو رخصت ہو گئے، نبی پاک دے دل دی اندر بہت زیادہ غم پہنچیا. نبی پاک دی زوجہ محترمہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدو انہاں دی وفات ہوئی، آپ نو ہور زیادہ غم تے دکھ پہنچیا. آپ دے بیٹے جدو دنیا تو رخصت ہو گئے بچپن دی اندر ہی، آپ نو پھر غم پہنچیا. نبی علیہ الصلوۃ والسلام آپ نے جدوں اے سارے دکھ اٹھائے تو نبی پاک نے فرمایا چلو میں طائف دی وادی اندر جانا، چلو اتھے جاواں گا، اتھوں دے لوگ میری گل سنن گے تے چلو میرا جڑا غم ہلکا ہو جائے گا. طائف والیاں نے بھی میرے پیغمبر دے نال بڑا برا سلوک کیتا. اللہ دے نبی دی گل سنن دی بجائے انہاں پتھر مارے، روڑے مارے، آپ نو خونو خون کر دیتا. نبی پاک پھر چپ. تو نبی علیہ الصلوۃ والسلام
جدو آپ زیادہ غم دی اندر تکلیف دی اندر آپ بیٹھ گئے تو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو پھر اللہ نے اپنے کول بنان دا پروگرام بنا لیا۔ عام الحزن کہندے نے کہ غم والے سال، کہ نبی پاک نو اس سال دے دوران غم دے اتے غم پہنچیا، آپ دے دل نو بڑی تکلیف ہے، تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مدنی کریم آقا آپ بیت اللہ دے سائڈاں دے ایک حتیم ہے، آپ اتھے آرام فرما رہے نے۔ ایک روایت دے مطابق آپ ام ہانی دے گھر دے اندر نے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں رات ستا ہاں تے دو فرشتے میرے کول آئے تے آ کے نہ کھلو گئے، آپس گلاں باتاں شروع کر دتیاں۔ تے نبی پاک علیہ السلام فرماندے نے ایک فرشتہ کہن لگا بھئی اے کون نے؟ دوسرا کہن لگا اے نبی پاک نے۔ پھر انہیں سوال کیتا انہاں دا نام کی؟ کہن لگے جی اے ہی نے او جنہاں دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، تے انہاں نوں ہی آسمان تے لے کے جانا ہے، اللہ نے سانو آرڈر فرمایا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ آرام فرما رہے نے، جبریل علیہ السلام بھی آئے تے اللہ فرماتے نے میرے سونیا تسی پریشان نہ ہویا جے، فرشتے میں بھیجن لگا تسی میرے کول آ جاؤ، تہاڈا تھوڑا جنہ غم ہلکا ہو جائے۔ تے اللہ دے نبی کو جدو جبریل علیہ السلام آئے نا تے اللہ نو حضرت جبریل علیہ السلام کہن لگے اللہ میں تیرے پیغمبر کو چلے ہاں، اگے تے میں موسیٰ نبی کو جاندا سی یا موسیٰ کہہ کے بلاندا سی، اللہ جی جدو تسی مینوں بھیج دے سی حضرت عیسیٰ علیہ السلام کول میں یا عیسیٰ کہہ کے پکارنا سا، اللہ جی ہن میں چلیا تہاڈے پیارے محبوب علیہ السلام کول، ہن اوتھے جا کے میں کیڑے الفاظ ادا کراں؟ میں نام لے کے پکاراں یا ویسے ہی کیڑے الفاظ نے جڑے میں ادا کراں؟ تے اللہ فرماتے نے جبریل میرے پیغمبر دا نام نہیں لینا، میرے پیغمبر دا نام لے کے نہیں پکارنا، بلکہ تسی یا ایوہ المزمل کہنا ہے، یا ایوہ المدثر کہنا ہے، یا ایوہ النبی کہنا ہے۔ تسی جدو میرے پیغمبر نو جگانا ہے پھر تسی ہاتھ بھی نہیں لانا بلکہ تسی پیراں تے بوسا دینے تے میرے پیغمبر بیدار ہو جان گے۔ تے اللہ دے پاک نبی علیہ السلام کو فرشتے آئے، آ کے جڑا اللہ نے آرڈر دیتا ہے تے اللہ دے نبی نو جگایا گیا۔ تے میرے پیغمبر فرماندے نے اللہ دے دوویں فرشتے جڑے میرے تے مقرر ہوئے سن انہوں نے مینوں جگایا، جگا کے تے مینوں جناب زمزم دے پانی دے کنویں دے قریب لے جاندے نے، اوتھے جا کے انہوں نے میرا سینہ چاک کیتا تے پانی نال دھو کے نا تے پلیٹ وچ رکھ کے چنگی طرح پھر دوبارہ میرے دل دی اندر میرے سینے نو دوبارہ سلائی کر دیتا جاندا ہے۔ وجہ کی ہے اللہ دے نبی دا دل اتنا غم زدہ سی، آپ دا سینہ اتنا پریشان سی، اللہ دے نبی دے غم دور ہو جاندے نے، ہلکا ہو جاندے۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو مینوں کمی واقع محسوس ہوئی نا کہ مینوں جڑا غم پہنچے ہے ہن ہلکا ہو گیا، تھوڑا ہو گیا، تے میرے پیغمبر فرماندے نے اللہ ذوالجلال دے پیارے فرشتے حضرت جبریل علیہ السلام اس طرح سواری میرے کو لے کے آئے تے کہن لگے کہ آج رات تانوں زمین دی بھی سیر کروانی ہے، آسمان دی بھی سیر کروانی ہے۔ اللہ اللہ تے اللہ دے نبی فرماتے نے جدو اللہ نے مینوں یہ پیغام بھیجیا، جبریل علیہ السلام نے مینوں دسیا تے میرا دل بڑا خوش ہویا تے سواری تے بہ کے نا مینوں گل یاد آ گئی۔ اللہ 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 دے نبی علیہ السلام نو اللہ نے زمین دی بھی سیر کروائی تے اللہ نے آسمان دی بھی سیر کروائی۔ واقعہ معراج دے نام تو جنوں جناب لوکی بیان کر کے سناندے نے، اج دے خطبہ جمعہ دے اندر میں بیان کروں گا۔ اللہ دے حضور دعا ہے اللہ میرے سمیت اللہ سبنا نو اللہ پیغمبر دی سیرت عمل کرن دی توفیق نصیب فرما دے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرے آجے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम आप मिराज वाली रात अल्लाह दे नबी बैतुल्लाह दे अंदर आराम फरमा रहे हैं। इधरों मेरे पैगंबर अलैहि सलातो वसलाम नो ज़मज़म दे कुएं दे कोल ले जाया जांदा है। अल्लाह दे नबी दा सीना चाक करके आप दा धोया जांदा है ते मेरे आका अलैहि सलातो सलाम फरमाते ने इधरों जिबरील एक सवारी मेरे को लै आउंदा है। सवारी नू पर लगे ने ते एक खच्चर नालों छोटी जे ते गधे नालों वड्डी जे ते मेरे पैगंबर फरमाते ने एदा नाम बुर्राक है। सवारी मेरे को ले आंदी जांदी है। हजरत जिबरील अलैहिस्सलातो वस्सलाम मेरे पैगंबर नू फरमाते ने सोनिया महबूबा सवारी ते सवार हो जाओ, तुहानू हुण जमीन दी सैर करवानी है, फिर आसमान ते लैके जाना है। ते मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम सवारी उत्ते बैठ जांदे ने। अल्लाह दा कुरान ऐलान करदा सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहू लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। अल्लाह फरमाते ने सोने महबूबा रात दे कुछ हिस्से दे अंदर असी तुहानू सैर करवावांगे ले नोरे याओ मिन आयातिना, फिर असी तुहानू अपनी निशानियां दिखावांगे रात दे कुछ हिस्से दे अंदर। ते मेरे आका अलैहि सलाम फरमाते ने जदों मैं सवारी ते बह गया ते मैं सवारी ते बह के रोन लग पैना वा। मैनू अपनी अम्मी आमिन याद आ जाती है। मैनू मां जदों आमिन याद आई मैं आखिया अम्मी जदों तू कहंदी हुंदी से ना पुत्रा सानू तेरा बुलंद सितारा वेखना ही नसीब नहीं होया, अम्मी अज वेख अल्लाह ने तेरे बेटे नू किन्नियां इज्जतां नाल नवाजे आए। ते मेरे आका अलैहि सलाम फरमाते ने मैं सवारी ते बह के अपनी मां नू याद करना पिया वा। जदों पुत्रा नू इज्जत मिल जाती है जेड़ा फर्मा बरदार बेटा होए, जदों उच्ची जगह ते पहुंच जांदा ते मापे याद आ जांदे ने, भैन भरा याद आ जांदे ने। ते अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने मैनू अपनी मां याद आई। ते इधर जिबरील अलैहिस्सलाम बड़े अदब नाल आके आंदे ने अर्ज कीती जिबरील सोने नु आके अर्ज कीती जिबरील सोने नु आके चलो आकर रब दा पैगाम गया है। सवारी लई दर ते है बुर्रा के आया, सवारी लई दर ते है बुर्रा के आया ते वागा फड़न लई गुलाम गया है। जाक साच पहुंचे मेरे आका प्यारे खड़े सन नबी इन तजारां च सारे ता जिबरील नबियां नो ऐलान कीता, ता जिबरील नबियां नो ऐलान कीता सफा ठीक कर लो इमाम आ गया है। मेरे पैगंबर फरमाते ने मैं सवारी ते बह गया, बुर्राक सवारी उड़ पैंदी जे चिट्टे रंग दी सफेद सवारी सोहनी सवारी है। अल्लाह दे नबी फरमाते ने जिथे बुर्राक दी पहली नजर जांदी है उथे पहला उदा कदम हुंदा है। किन्नी को तेज सवारी होएगी जिदे उत्ते मेरे पैगंबर नू सवार कीता जांदा है। जिबरील अलैहिस्सलातो वस्सलाम फरमाते ने आका उत्ते बैठे ने ते बुर्राक उड़ पैंदा चलदा जा रहा
گیا تھوڑی دور گیا نا حضرت جبریل علیہ السلام فرماتے نے آقا سونےو ایتھے اترو ایتھے بھی 2 رکعتاں پڑھو آقا فرماتے نے کیڑی جگہ ہے تے جبریل کہندا سونےو بیت اللحم جتھے حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی سی اوتے تسی 2 رکعتاں پڑھو تھوڑی دور جاندے نے 2 رکعتاں پڑھن تو بعد میرے پیغمبر فرماتے نے پھر مینوں تھلے اتاریا جاندا ہے آقا فرماتے نے جبریل ہے کیڑی جگہ ہے تے جبریل علیہ السلام فرماتے نے محبوب سونیا کوہ تور والی جگہ جتھے اللہ نے اپنے پیغمبر موسیٰ نال گلاں کیتیاں جتھے بہ کے ہم کلام اللہ اپنے نبی نال ہویا کردا سی اے حضرت موسیٰ علیہ السلام دا او تور پہاڑ ہے جڑی جگہ تے کھلو کے موسیٰ نبی اپنے رب نال گلاں کریا کردا سی آقا ایتھے بھی 2 رکعتاں پڑھو میرے پیغمبر 2 رکعتاں تے بھی پڑھ دے نے پھر سواری تے سوار ہو جاندے نے آقا فرماتے نے میں ٹردیاں تھوڑی دور گیا میں رستے دے اندر دیکھیا ایک بندہ خون دی نہر دے اندر نہاندا ہے پیا تے نہاندیاں میرے پیغمبر اسلام فرماندے نے جدوں اے بندہ خون دی نہر وچ نہاندا ہے تے ایسرا ایک فرشتہ کنارے اتے بیٹھا ہے ایسرا پتھر پھڑ لیندا ہے اینو پتھر ماردا ہے پھر دور جا کے ڈگدا ہے پھر تھوڑی دیر تو بعد تیردا کوشش کردا ہے پھر کنارے دے قریب آندا ہے فرشتہ پھر پتھر ماردا ہے پھر درمیان دے اندر چلا جاندا ہے تے میرے آقا فرماتے نے حضور فرماتے نے سونیا اے کون بد نصیب بندہ جنوں انی سزا ملدی ہے پئی تے جبریل علیہ السلام فرماتے نے سونیا اے تواڈی امت دے اندر او بد نصیب بندہ ہوئے گا جڑا سودی کاروبار کرن والا ہے جدے سارے کاروبار بزنس جتنے بھی نے سارے دے سارے فیکٹریاں تے کاروبار او دیاں گڈیاں او دا کھان پین اٹھن بیٹھن او دی پراپرٹی او دے دنیا دا مال سارا ہی سودی کاروبار والا اے دنیا تو ڈردا ہی نہیں سی اے سود دا کم کرن والا سودی کاروبار کرن والا اینو انی سزا ملدی ہے پئی تے میرے پیغمبر فرماتے نے مدنی کریم آقا نے فرمایا میں تھوڑی دور گیا ویکھیا ایک جماعت ایسی ہے فصل کٹ دی ہے تے جدوں کٹ کے سائڈ تے ہو جاندے نے نا وہ پھر اونی ہو جاندی پھر کٹ دے نے پھر اونی ہو جاندی تے نبی پاک فرماتے نے میں جبریل نو پوچھیا بھی اے کیڑے خوش نصیب بندے نے کہ فصل کٹ دے نے اگوں کٹ دے جاندے نے پچھوں پھر ہو جاندی فرمایا اے دنیا تے او جہاد کرن والے مجاہد نے اللہ دے رستے اندر جنہ جہاد کیتا دنیا تے اپنی جان دی قربانی دیتی ہے فرمایا جس طرح انہاں دا خون دا قطرہ زمین تے ڈگدا ہے نا فرمایا اسی طرح اللہ مرن تو بعد بھی انہاں نو نیکیاں عطا فرما رہا ہے اللہ اے زمین دی سیر ہو رہی ہے جے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے تھوڑی دور گیا تے میں ویکھیا ایک بندہ ایسا جدا سر کچلیا جا رہا ہے ایک پتھر تھلے وے تے ایک پتھر اتے وے تے آقا فرماتے نے جبریل اے کیڑا بد نصیب بندہ ہے جنوں انی سزا ملدی ہے پئی تے جبریل علیہ السلام فرمان لگے محبوب سونیا اے او بد نصیب بندہ جڑا اذان سن کے تے مسجد وچ نہیں سی اوندا جڑا اذان سن کے تے اے دا دماغ اے دا جناب سر جڑا نماز سن کے تے بھاری ہو جاندا سی مسجد وچ نہیں سی اوندا تے اے دوسرا بندہ او بد نصیب ہے جیڑا قاری قرآن تے پڑھ لیا ہے پر آپ عمل کوئی نہیں کردا ایسے بد نصیب بندے نو اے دا ایک پتھر تھلے رکھ کے تے فرشتے اے دا دوسرا پتھر مار کے اے دا سر زخمی کیتی جا رہے ہیں تے میرے آقا علیہ السلام فرماتے نے میں تھوڑی دور گیا ویکھیا ایک بندہ او دیاں آندرا پیٹ دیاں باہر نے تے 4 چفیرے چکر آندرا دے لوندا اے پیا تے میرے آقا علیہ السلام فرماتے نے جبریل اے کون بد نصیب بندہ جڑا اپنی ہی آندرا دے ارد گرد چکر لوندا اے پیا تے جبریل علیہ السلام فرماتے نے محبوب سونیا اللہ دے نبی جی اے دنیا تے او مولوی ہے او مفتی ہے او قاضی ہے جڑا دنیا تے جھوٹیاں گواہیاں دیندا سی جڑا دنیا تے اوتے رہ کے لوکاں دا مال کھاندا سی جھوٹ بول کے لوکاں دے پیسے ہڑپ کردا سی
اے او مولوی ہے جڑا نام تے شریعت دا لیندا سی پر شریعت والے کام کوئی نہیں سی کردا. اج دنیا تے مال کھا کھا کے اج دنیا تو آ گیا ایدیاں اندراں باہر آ گئیاں نے. اللہ انہوں سزا دیندا ہے پیا. تے میرے پیغمبر فرماتے نے تھوڑی دور میں پھر گیا میں ویکھیا ایک جماعت ایسی ہے جنہ دے بول تے ہونٹ تے انہاں دا منہ تے انہاں دا نک تے انہاں دیاں زباناں فرشتے کینچیاں نال کٹی جا رہے نے کٹ کٹ کے تھلے سٹ دے نے. میں آکھیا جبریل اے کیڑے بد نصیب بندے نے جنہاں نو انی سزا ملدی ہے پئی. تے جبریل علیہ السلام فرماندے نے محبوبہ اے او لوگ نے جڑے دنیا تے چگلیاں کر دے سن. چگل خورو لا يدخل الجنت قطات. صحیح مسلم تے بخاری دی حدیث ہے کتاب الایمان ہے. فرماندے نے چگل خور بندہ کدی جنت نہیں جائے گا. ادھر چگلی لائی ادھر لڑایا ادھر لڑائی ادھر. اچھا جڑے بندے چگلیاں سوندے نے کچے کناں نال مینوں انہاں تے حیرانی ہوندی پتہ نہیں سن کے حمل کیویں کر لیندے نے. تے چگل خور بندیاں نو اج دے بندے بھی بڑی چھتی لبدے نے. ساڈے ورگیاں نہیں لبدے نہ نیڑے کوئی ہن پتہ ہے نا انہاں گل سننی نہیں جدوں اپنے کان نال سنن گے ادوں ویکھی جائے گی. تے لیکن چگلی لگا کے دوواں بھراواں نو لڑانا ہمسائے نو ہمسائے نال لڑا دینا ادھر ادھر جناب بہن بھراواں نو لڑا دینا فتنے مسجد اندر پا دینا. چگل خور بندہ دعا کر اللہ چگل خوری تو بچن دی توفیق نصیب فرما. آ فرماندے نے چگل خور جڑی جماعت فرشتے انہاں دیاں زباناں ہونٹ نک کینچیاں نال کٹ دے نے. تے میرے پیغمبر فرماندے نے میں تھوڑی دور گیا تے میں ویکھیا ایک جماعت دے کولوں دی گزریا ویکھیا چنگا گوشت چھڈ کے تے پیڑا گوشت کھاندے نے پے. کول سونا گوشت روسٹ کیتا پیا تے اے چنگا گوشت چھڈ کے تے کیڑیاں والا گندا بدبودار گوشت کھادی جا رہے ہیں. تے آقا فرماتے ہیں جبریل کیڑا بد نصیب بندہ کون نے؟ آکھیا محبوب سونیا اے او بد نصیب نے جڑے اپنے حلال بیویاں نو چھڈ کے تے حرام ول جاندے سن. جڑے اپنی بیویاں نو چھڈ کے تے غیراں عورتاں نال راتاں گزار دے سن. آقا سونیو اے او بد نصیب بندے نے جڑے گوشت کھاندے نہیں. فرشتے زبردستی نال انہاں دے منہ وچ پاندے نے تے انہاں نو زبردستی گوشت گندا کیڑیاں والا کھوایا جا رہا ہے. اللہ دے نبی فرماتے نے تھوڑی دور گیا اس تو بعد پھر تھوڑا جنہ میں اگے گیا میں ویکھیا ایک تندور ہے. تندور دے اندر اگ بڑی تیز بلدی ہے تے اے جناب اے دے اندر مرد بھی ننگے نے تے عورتاں بھی ننگیاں نے. اچھی اچھی شور مچاندے نے باہر آؤن دی کوشش کردے نے لیکن اگ دی تیز لاٹ واپس انہاں نو گڑے اندر لے جاندی ہے. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے جبریل اے کیڑے بد نصیب بندے نے؟ آقا سونیو اے او بد نصیب مرد تے عورتاں اس گڑے وچ سڑدے تے بلدے نے پے جڑے دنیا اتے زنا کردے سن. دنیا اتے زنا دے اڈے کھولے سن جنہ چکلے کھولے سن زنا نو عام چھوٹا جہا گناہ سمجھدے سن. گناہ سمجھدے نہیں سی. اے او بد نصیب لوگ نے جڑے دنیا تے زانی مرد تے زانی عورتاں اج انہاں دا اے حال ہو رہا ہے. اے جہنم دے گڑے اندر سڑ دے نے باہر آن دی کوشش کر دے نے پر باہر کوئی نہیں نکلیا جاندا. آقا فرماتے نے تھوڑی دور میں اس تو بعد گیا میں ویکھیا ایک جماعت دے کولوں دی میں گزریا ایک لڑکی کھلوتی عورت کھلوتی ہے چوک دی اندر. جیڑا بھی مرد لنگدا ہے جیڑا بھی کوئی بندہ کولوں دی گزردا او دے کپڑے پار دیندی ہے. آقا فرماتے نے جبریل اے کیڑے بد نصیب بندے نے جنہ دے کپڑے اے عورت پھاڑی جاندی ہے. تے حضرت جبریل علیہ السلام فرماتے نے محبوب سونیا اے او گندے مرد نے جڑے چوکاں دی اندر کھلو کے لوکاں دیاں تیاں پینا تک دے سن. جڑے گلیاں دی اندر دروازیاں دے سامنے کھلو کے کسے دی بیٹی دی عزت ہاتھ پاؤندے سن. اج انہاں
نو سزا ملتی ہے پئی۔ اور نوجوانوں سمجھ لو اے نہ کھیا جے اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، اے بھی لوگ ہیں جی کہندے سن جنہ دا حال ہو رہا ہے۔ دعا کر اللہ میرے اج دے جواناں نو بھی دین دی سمجھ عطا فرما دے۔ آقا فرماتے نے جیڑا بھی کولوں دی لنگدا نا تے فوراً اون دے کپڑے پھاڑ کے سٹ دیندی، فرمایا اے اوہی بد نصیب نے جڑے عورتاں نو چونکاں تے گلیاں دے اندر جا کے چھیڑیا کردے سی۔ اج یہ حال ہو رہے۔ اللہ اللہ میرے بھائی حالی بھی نہیں سمجھیا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا فرماندے نے میں اس تو بعد تھوڑا جینا اگے گزریا، اگے گیا تے اللہ دے نبی فرماندے نے میں کچھ بندے ویکھے جنہ دیاں زباناں پیچھے نو نکلیاں نے تے منہ انہاں دے خنزیراں والے نے، سوراں ورگے منہ نے تے اچھی اچھی آواز نال چیکاں مار دے نے۔ تے آقا فرماتے نے جبریل اے کیڑے بد نصیب بندے نے جنہاں نو اے سزا ملی ہے، زبان تے اگوں ہے تے لیکن پیچھے دی طرف جا رہی ہے، اے کیڑے بد نصیب بندے نے۔ فرمایا سونیا اے او بندے نے جڑے تھانیاں تے کچہریاں وچ جھوٹے مقدمے لوکاں تے کرواندے سن، جھوٹے قرآن چک کے جھوٹیاں گواہیاں دے کے لوکاں نو نجائز تھانیاں وچ بند کرواندے سن۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں ویکھیا اتنی بری انہاں دی حالت بنی ہے۔ آقا فرماندے نے میں اس تو بعد تھوڑا جنہ اگے گیا، میں ویکھیا ایک جماعت فرشتیاں نے انہاں نو لٹا لیا تے انہاں دیاں توڑا چھریاں نہ لاندے نے پہ۔ تے جبریل علیہ السلام فرماتے نے آقا فرماتے نے جبریل آ کڑے بد نصیب نے جنہاں نو ذبح کیتا جا رہا تے آقا نو دسیا جاندا سونیا اے او بد نصیب بندے نے جڑے دنیا تے نہ حق کسے نو قتل کر دے سن، جڑے دنیا تے کسے نو نہ حق ماریا کر دے سن، جڑے دنیا تے نہ حق انسان دا قتل کر دے سی۔ فرمایا انہاں بد نصیباں نو اج سزا ملدی ہے پئی، فرشتے انہاں نو لٹا کے انہاں دیاں گردناں چھریاں تے ٹوکیاں تے کہاڑیاں نال لاندے نے، پر اوتھے کوئی چھڑان والا نہیں جے۔ اور پیسے دے کے مسلمانوں تسی جناب سپریم کورٹ جو تے چھٹ سکدے جے، ہائی کورٹ لاہور دی تواڈے کول تسی ایتھوں تے بری ہو سکدے جے، تھانیاں تے کچہریاں جو تے تسی بری ہو سکدے جے، لیکن جڑی عدالت میرے اللہ دی ہے اوتھوں کوئی بری نہیں جے ہو سکدا، اوتھے تانوں کوئی چھڑا نہیں جے سکدا۔ مدنی کریم کا فرماتے ہیں میں تھوڑی دیر تو بعد میں تھوڑا جنہ اگے ودیا، میں آکھیا پھر ایک جماعت ایسی ویکھی ہے کہ جنہ دیاں زباناں کھچ کے فرشتے انہاں دیاں چھریاں دے نال زباناں کٹی جا رہے ہیں۔ تے میرے آقا فرماندے نے جبریل اے کیڑے بد نصیب بندے نے جنہ دیاں زباناں ہی کٹیاں جا رہیاں نے۔ تے آقا علیہ السلام نو دسیا جاندا سونیو اے او بد نصیب بندے نے اے دنیا تے او جنہ تے اوتے اللہ دی لعنت واسطی ہے، اے او بد نصیب دنیا تے مفتی تے قاضی نے جنہ دے کول علم قرآن دا کوئی نہیں سی، حدیث دا کوئی نہیں سی، اپنی مرضی نال فتوے دے کے اپنی مرضی نال دنیا تے لوکاں نو گمراہ کر دے رہے نے، لوکاں نو قرآن تے حدیث تو دور کر دے رہے نے۔ انہاں مفتیاں تے قاضیاں تے انہاں دیاں بھی زباناں کٹیاں جا رہیاں نے۔ میرے بھائی جے دنیا تے نا انصافی کرن والا اگر کوئی جج ہوئے، اگر دنیا تے نا انصافی کرن والا دنیا تے کوئی وکیل ہوئے، دنیا تے نا انصافی کرن والا دنیا دا کوئی فرد و بشر ہوئے، دنیا تے جو مرضی کرے
لیکن جدو رب دی عدالت اندر جائے گا اوتھے تے ترازو قائم ہے، ایک ذرے تے برابر بھی کسے تے ظلم نہیں کیتا جائے گا، بلکہ میرے پیغمبر فرماندے نے قیامت دے دن اللہ نے ترازو اتنا اللہ نے بھاری رکھیا ہونا اور اتنا انصاف ہوئے گا کہ دنیا تے ایک سنگ والی بکری کونی بکری نو ٹکر مارے گی، قیامت دے دن اللہ کونی بکری نو سنگ دے گا، سنگا والی نو کونیاں کر دے گا۔ فرمایا جی میں دنیا تے نے تینو ٹکر ماری تو بھی ٹکر مار، اللہ تے ایتھوں تک ترازو تولے گا تے رکھے گا، قائم کرے گا، اتنا عدل ہوئے گا، اتنا انصاف ہوئے گا۔ اللہ اللہ اس تو بعد میرے پیغمبر فرماندے نے اگے تھوڑا جنہ جدو اسی ٹرے نا تے مسجد اقصی آ جاندی ہے، فلسطین علاقہ آ جاندا ہے، تے آقا فرماندے نے جبریل نے مینوں تھلے اتاریا، میں تھلے لے گیا، سواری دروازے دے نال تھوڑا انہاں سائڈ تے کر کے بند دیتی، اللہ اکبر اللہ۔ تے آقا فرماندے نے جدو میں نا دروازے چ اندر داخل ہویا نا تے میں ویکھیا 1.25 لاکھ اللہ دے نبی مسجد دے اندر تشریف فرما نے تے سارے انتظار کر رہے ہیں، اللہ اکبر اللہ۔ تے جبریل علیہ السلام مینوں کہا کہ سونےو تسی نا ہن وضو کرو، آقا فرماندے نے میں وضو کیتا، وضو کرن تو بعد تے سب تو پہلا نا میری ملاقات حضرت آدم علیہ السلام نال ہوئی، زمین تے اجے زمین تے آسمان تے نہیں گئے، اللہ اکبر۔ مسجد دے اندر سب تو پہلے ملاقات حضرت آدم علیہ السلام نال ہوئی، ہن سارے نبی پہلی صاحب چ کھڑوتا، کوئی دوسری کوئی تیسری چوتھی چ 1.25 لاکھ پیغمبر کھلوتے نے، ہن سارے ایک دوسرے دے منہ ول ویندے نے بھی اج اے اعزاز مینوں ہونا ہے، مینوں ہونا ہے، مینوں ہونا ہے، اللہ اللہ۔ تے حضرت جبریل علیہ السلام نا مصلی دے بالکل قریب آ کے آندے نے اس مصلی اتے اگر کھڑا ہو سکدا ہے تے اللہ دا پیارا حبیب ہو سکدا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ کیوں ہو سکتا ہے؟ جبریل تسی وضاحت دے کرو، اے نبی دے امتی سارے عاشق آ کے بیٹھے نے، اندر وضاحت دے ہونی چاہیے دی نا۔ فرمایا حضرت جبریل السلام کہنے لگے اور دنیا والے ہو میں مشرق بھی گیا، میں مغرب بھی گیا، میں شمال بھی گیا، میں جنوب بھی گیا، میں دنیا دا کونا کونا پھر لیا، میں انج دا انسان اج تک سونا تے خوبصورت نہیں ویکھیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں مصلی دے قریب اوندے نے جبریل اعلان کر دیندے نے میں دنیا تے روئے زمین تے انج دا سونا تے پیارا بندہ ویکھیا ہی کوئی نہیں۔ آسمان تو آواز آندی ہے جبریل گل تیری واقعی صحیح ہے، تینوں لبیا کوئی نہیں تے میں بنایا ہی کوئی نہیں، میں بنایا بھی کوئی نہیں، لبنا تینوں کی ہے، میں بنایا ہی کوئی نہیں۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ہاتھ پڑ دے نے تے مصلی تے کھڑا کر دیندے نے، فرماندے نے جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، انگلی شہادت کھڑی کر کے میرے پیر وانگوں کمر ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اور پھرن پیر جگتے جی میں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر مقام اس تے نبیاں جو جا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا، جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی، مقام اس تے نبیاں جو جا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ فرماندے نے او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، نوان نبی ہن جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔
اللہ اللہ. 2 رکعتاں پڑھائیاں میرے پیغمبر نے. 2 رکعتاں پڑھان تو بعد آپ علیہ الصلوۃ والسلام دے کول 2 پیالے لے آندے گئے, ایک دودھ دا سی ایک پانی دا سی. ایک روایت کے مطابق ایک شراب دا پیالہ سی ایک دودھ دا سی. تو نبی علیہ الصلوۃ والسلام نے دودھ دے پیالے نو پھڑیا, آپ نے تناول فرمایا تے حضرت جبریل علیہ السلام فرماندے نے سونیا جنج دودھ چٹا سفید اے دے وچ نشان کوئی نہیں. فرمایا جڑا تیری تابعداری کرے گا او دے اندر بھی کسے قسم دا شک کوئی نہیں, او بھی تواڈے نال جنت دے اندر داخل ہوئے گا. سچا نبی دا امتی نبی پاک نال جانا ہے. اللہ اللہ اے وہی وعدہ سی جڑا اللہ نے آسمان تے لیا سی. اللہ فرماتے نے میرے نبیو کانفرنس ہو رہی, اللہ خطاب کر رہے نے, نبی بیٹھے نے, آواز آندی ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. فرمایا نبیو تواڈی زندگی اندر آمنہ دا در یتیم آ جائے, ساری کائنات دا سردار آ جائے, پر تواڈیاں شریعتاں نہیں جے چلنیاں, تواڈیاں کتاباں نہیں جے چلنیاں, تواڈی امامت نہیں جے چلنی. جدوں میرا نبی آ جائے تسی اپنے مسلے چھڈ دینے نے. نبیاں نے وعدہ پورا کر لیا. اللہ اللہ نمرا مسجد والےو میں بھی تواڈے سامنے اے ہوئی بات رکھنا چاہنا وا. اج اہل حدیثاں دا قصور بھی اے ہوئی جے. اج اہل حدیثاں نو نجدی اسے گلوں کے آ جاندا ہے, وہابی اسے گلوں کے آ جاندا ہے. اج وہابیاں نو گالیاں اس گلوں دتیاں جاندیاں نے. کیوں؟ جدوں کوئی اہل حدیث بچہ اپنی زندگی دے اندر ہوش سنبھالدا ہے مرتے دم تک اے ہوئی کہندا ہے لوگوں کائنات دے اندر کسے فقہ دی سانو ضرورت کوئی نہیں, قرآن تے حدیث دے ہوندیاں تانوں شافی دی لوڑ کوئی نہیں, قرآن حدیث دے ہوندیاں سانو حنبلیاں دی لوڑ کوئی نہیں, قرآن حدیث دے ہوندیاں سانو معطا دی لوڑ کوئی نہیں. اسی تے کوئی گل کرنے ہاں اگر کائنات دی اندر اگر کسے کتاب دا قانون چل سکدا ہے یا تے رب رحمان دے کلام دا چل سکدا ہے یا مصطفیٰ دا چل سکدا ہے. دنیا دی اندر اگر سجدے دے لائق اگر کوئی ذات عرش والے خدا دی ذات ہے اطاعت دے لائق تے محمد مصطفیٰ دی ذات ہے صلی اللہ علیہ وسلم. آئی قصور ہے سانو کسے چیز دی ضرورت نہیں, سانو لوڑ ہے تے آمینہ تے لال دی لوڑ ہے یا رب رحمان تے قرآن دی لوڑ ہے. اللہ اللہ میرے بھائی میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا فرماتے نے میں 2 رکعتاں پڑھا لئیاں. براق سواری تھلے ہی ہے, ہن اتے سواری نے نہیں سی جانا, ہن سیڑیاں گئیاں نے جنوں کیا جانا معراج. معراج کہندے نے سیڑھی نو, سیڑھی اے اوہی سیڑھی جے جدوں بندہ نیک فوت ہوندا ہے تے اے سیڑھی او دے سامنے لگائی جاندی ہے, اے سیڑھی اوتے روح چڑھدی آسمان ول جاندی ہے, براق نو تھلے ہی کھلاریا جاندا ہے, تھلے ہی بنیا جاندا ہے. اللہ اللہ میرے آقا فرماندے نے میرے نال جبریل نے تے میں تے جبریل دوویں آسمان دے چڑھ دے جا رہے ہیں. اللہ اللہ دنیا دے اندر لوکی آندے نے لو جی اللہ دے نبی دی ذات جیڑی ہے اور نوری ہے, اسی نبی پاک نو بشر کوئی نہیں مندے. لو جی لوکی آندے نے ساڈے ورگا ہے نا میرے بھائی. اللہ ذو الجلال والاکرام دے پیغمبر اگر نور وچ اوندے نور من نور اللہ ہوندے, اللہ پھر کہندے سبحان الذی
असराब नूरे ही, इत्थे अल्लाह देने पे अबदे ही, मेरा बंदा मेरा पैगंबर मेरा यार मेरा हबीब है। अल्लाह जुल जलाल वल इकराम ने कुरान दे अंदर ऐलान कर दिता है, लोकी आंदे लो जी बशर हो के बंदा किवें आसमानां ते जा सकदा है। इसे गल दी बाबा जी ने तर्जमानी कीती है। लोकी कहंदे ने दसो हां बशर हो के पार आसमानां दे किवें जा सकदा है। लोकी कहंदे ने दसो हां बशर हो के पार आसमानां दे किवें जा सकदा है। हाँ जी ठीक है बशर नहीं जा सकदा, पर अल्लाह ले जाए ते कोई नहीं हटा सकदा। अब्बा बीला तो हाथी मरवा के ते जे ओ अपना काबा बचा सकदे, फिर बशर मुहम्मद करीम नूं भी सदा फलकां दी सैर करवा सकदा। अख चमकन तो पहला बल्कि सवाला जे ओ सुनहरी तखत मंगवा सकदा, जे ओ हवा दे रख के मोडियां ते सुलेमान दा तखत उड़ा सकदा। हजरत मूसा पैगंबर दी कौम ताई जे ओ मन सलवा उतो पहुंचा सकदा, फिर बशर मुहम्मद करीम नूं भी सत्ता फलकां दी सैर करवा सकदा। मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद आका फरमाते ने मैं सीढ़ी चढ़ के पहले आसमान तक गया, दरवाजा खड़काया, जिब्रील ने फरमाया मन दक्कल बाब, कौन? हजरत जिब्रील अलैहिस्सलाम कहते हैं आना जिब्राइल, मैं जिब्रील अलैहिस्सलाम। फरमाया वमम माअका, थोड़े नाल कौन है? फरमाया माइया मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नाल मुहम्मद करीम ने। अल्लाहु अकबर अल्लाह। तो मेरे आका फरमाते ने जो पहले आसमान का दरवाजा खोलिया गया तो मैं सामने जो आसमान ते कदम रखे ना ते हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम अपनी चारपाई ते बैठे ने ते अल्लाह दे नबी फरमाते ने कि मैं जो वेख्या ना जाके मेरे अब्बा जी उत्थे बैठे ने ते मैं जाके मिलिया ते बाबा जी आदम उठ के मैनू मिले, सीने न लाया, फरमाया अहलन वसहलन या बुनैया, मेरे पुत्र अहलन सहलन मरहबा, जी आया नु। ते जो हजरत आदम अलैहिस्सलाम बह गए ना ते सज्जे पासे वेंदे ने मुस्कुरान लग पे, खब्बे पासे वेंदे ने रोन लग पे, कहन लगे अब्बा जी तुसी सज्जे पासे वेंदे हो ते तुसी मुस्कुरा पैंदे हो, खब्बे पासे वेंदे हो तुसी रो पैंदे हो, की गल है? कहन लगे बेटा जो मैं सज्जे पासे वेना इधर मेरी औलाद है नेक चंगी, ये जन्नती मेहमान बनेगी, खब्बे पासे वेना ते भैड़ी है ना जन्म दा बालन बनना, मैं तां रो पैना वा। अल्लाह अल्लाह। ते हजरत आदम अलैहिस्सलाम नाल मुलाकात हुई, उस तो बाद दूसरे आसमान ते हजरत ईसा और हजरत याह्या अलैहिस्सलातु वस्सलाम मुलाकात हुई दूसरे आसमान ते, और तीसरे ते जदों गए हजरत यूसुफ अलैहिस्सलाम नाल मुलाकात हुई, चौथे ते गए हजरत मूसा अलैहिस्सलाम नाल मुलाकात हो गई, पंजवें ते जदों पहुंचे हजरत हारून अलैहिस्सलातु वस्सलाम नाल मुलाकात हुई, छेवें ते जदों पहुंचे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मुलाकात अल्लाह जुल जलाल वल इकराम ने सारे जितने भी नबी ने सारे ने मुलाकातां होईयां। हजरत इदरीस अलैहिस्सलाम ये भला कौन सन पैगंबर? छेवें आसमान ते जेड़े कपड़े सिलाई करते सन, दर्दियां का काम करते सी, हर टाके ते सुबहान अल्लाह पढ़ते सन। जदों सतवें आसमान ते पहुंचे ना मेरे पैगंबर ते अल्लाह दे नबी फरमाते ने मेरा रूहानी बाप हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम जिन्हां दी आल दी अंदरों आ मेरी उन्हां नाल मुलाकात हो जाती है ते हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम बैतुल मामूर दे नाल टेक ला के आप आराम कर रहे ने ते अल्लाह दे नबी फरमाते ने बैतुल मामूर ओ करे जेड़ा थल्ले बैतुल्ला एदी सेहत दे उत्ते बैतुल मामूर है, जेड़े थल्ले जमीन ते ने ए इंसान बैतुल्ला दा तवाफ करदे ने ते जेड़ा बैतुल मामूर है एदा तवाफ रब दे फरिश्ते करदे ने। और अल्लाह दे नबी फरमाते ने इन्ने फरिश्ते ज्यादा ने अल्लाह दे कि बैतुल मामूर दा जेड़ा एक बारी चक्कर कट लैंदा ना ओदी क़यामत तक वारी नहीं आउंदी। इत्थे असीं करोने दा बहाना ला के ते हज भी महंगा करता ते उमरा भी महंगा करता रब दे घर तो दूर करने वास्ते।
یہ تکلیف انہاں سائیاں نو غیر مسلمان ادو ہوئی سی جدو آخری جدو حج ہویا سی نا کرونا تو پہلا، تے وہ منظر پوری لائیو دنیا تے دکھایا گیا سی، عرفات دا میدان، مینا دا میدان، مزدلفہ ہے جی، بیت اللہ، مسجد نبوی بھری سی، چار چفیرے، رونق ہی رونق۔ اتوں انہاں تکلیف ہوئی ہے تو سارے ادھر جان لگ پے، اسی ویلے رہ گئے۔ پھر انہاں کرونا دیا بیماریاں کٹ کٹ کے مسلمان، ساڈے مسلمان باقی کرونا آ گیا، سلام نہیں لینے، پرا پرا ہو کے رہو، بیماری آ جاندی کوئی شک نہیں ہے اندر، لیکن ساڈا بیت اللہ ہے، ساڈی جند جان ہے، مسجد نبوی ہے، مدینہ منورہ، ساڈا تے ایمان ہے، اسی انہاں تو بغیر کی ہیں کچھ بھی نہیں، ساڈے کول تے دنیا تے ہور گھر بھی کوئی نہیں، بیت اللہ تے مدینہ منورہ تو علاوہ کیڑا کوئی دنیا تے گھر ہے ہی کوئی نہیں۔ اللہ اللہ تے میرے پیغمبر فرماتے ہیں بیت المعمور اے دے نال ٹیک لگا کے حضرت جبرائیل السلام کھلوتے نے، بیٹھے نے، تے میں جا کے ملیا تے مینوں اہلا سہلا مرحبا کہندے نے، اوہی بیت المعمور ہے۔ اللہ اللہ جدا ذکر قرآن پہ کردا، اللہ فرماتے ہیں والنجم اذا ہوا ما ازل صاحب، کیڑے ویلے مینوں یاد آ گئے نے، دعا کر اللہ یزدانی شہید رحمت اللہ قبر نور منور فرمائے۔ بزرگاں نے 1987 مارچ 27 تاریخ جلسہ تسی سنیا ہی ہونا جدو بم دھماکہ ہویا سی۔ اللہ اللہ میرے قائد یزدانی نے آخری تقریر بم دھماکہ ہون تو پہلا رب دا قرآن پڑھیا سی، آندے نے سنو اے آواز آندی ہے والنجم اذا ہوا ما اضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكأن قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى۔ اللہ اللہ حضرت جبریل علیہ السلام میرے پیغمبر دے نال نے، میرے نبی فرماتے نے، ہن جدوں میں مل پیا نا اس تو تے سدرا سی بیری، او دے پتر جڑے سی ہاتھی دے کان نالوں وڈے سن، تے او دا جڑا بیر سی نا او کڑے جڑے مٹی دے ساڈے انہاں نالوں وڈا بیر سی ایک، تے میرے پیغمبر فرماندے نے اس تو اتے آسمان نہیں سی، بدل سی تے اس تو اتے اللہ دا عرش سی، تے جبریل السلام 7ویں آسمان تو اتے نہیں سی گے، کہنے لگے سونےو مینوں اتے جان دی اجازت نہیں، ہن تساں ہی جانا ہے، کلے ہی جاؤ، میں اتھوں تک تہاڈے نال آیا، ہن جو تسی واپس جاؤ پھر میں تہاڈے نال جاواں گا، ایتھے میں تہاڈا انتظار کر رہا ہاں۔ تے اللہ دے نبی فرماندے نے میں نا جدو آسمان سدرۃ المنتہا اس بیری تو تھوڑا اتے گیا نا تے منظر پتہ کی سی، اللہ اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اتے گئے، آپ دا غم بالکل ہلکا ہو گیا، آپ فرماتے نے میرا دل صاف ہو گیا، ٹینشن ہی نہیں، سارے غم ہو گئے پچھلے جڑے دنیا دے سن، تے اتے منظر ہونا کی ہے، دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں، پھر کہہ دیو اے منظر کیڑا بن گیا، دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں، میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں، کہ آپ خدا جبریل تو جا کے نبی نو لے آئے عرش سجدا ہی نہیں، پھر کیا دیو
کہ آپ خدا جبریل جا کے نبی نو لے عرش سجدا ہی نہیں سونا ایو جیا جگ وچ لبدا ہی نہیں میرے اور تواڈے پیر مرشد جناب محمد آقا فرماتے نے اتنے صرف کلمہ دی آواز آ رہی ہے لوکی آندے نے لو جی سامنے سامنے میرے پیغمبر بیٹھے نے اللہ نے سارے نورانی پردے پیچھے ہٹا دیتے نا قرآن دا انکار پیا کرنا ہے اللہ فرماتے نے وما کان لبشر من قبل کل خلدا فرمایا وما کان لبشر یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا فیوحی بإذنہ ما یشاء انہ علی حکیم فرمایا کوئی بندہ نہ کہے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر فرمایا اسی کسے دنیا تے بندے نال جدو گل کرن دی کوشش کریے تے اسی پردیاں دے ذریعے اگے پردے لگے نے پردیاں دے پرلے پاسے بشر اگلے پاسے میں وا پھر اسی گل کرنے یا وحی دے ذریعے جبریل نو بھیج کے تا کسے بندے نال گل کرنے وگرنہ سامنے تے کوئی بندہ میرے کھلو نہیں سکدا ایک پاسے آندے نے اللہ دے نور دی تجلی پئی سی تے او پہاڑ جڑا سوا ہو گیا سی دوجے پاسے آندے نے میرے پیغمبر سامنے بیٹھے سن کتنی بڑی توہین ہے اللہ دے نبی نو اما جی عائشہ فرماندی نے آقا تسی سامنے اللہ دے بیٹھے سو فرمایا او اللہ تے نور سی میں نور نو کس طرح دیکھ سکنا سا میرے تے اللہ دے درمیان 70,000 پردیاں دا فاصلہ سی 70,000 پردے کینوں دل کرے پورا لاہور ہی وچ آ جائے انہیں پردے باندھے 70,000 پردے سن میرے پیغمبر فرماندے نے عائشہ میرے تے رب دے درمیان اتنا فاصلہ سی صرف مینوں کلمہ لکھن دی جڑی آواز میرے کنا تک آ رہی سی اللہ اللہ تے میرے پیغمبر اسلام ان گل بات شروع ہو گئی ہے فرمایا سونیو کی حال ہے اللہ جی میں ٹھیک ہاں تہاڈا کی حال ہے گلاں باتاں ہو رہی نے عام روٹین دے اندر میں گل کر رہا ہاں تے اللہ اپنے پیغمبر نو پوچھ دے ہون گے محبوبہ خالیات آ گئے ہو میرے واسطے کی لے کے آئے ہو تے میرے پیغمبر فرماندے ہون گے اللہ تسی کھاندے نہیں تے مکے جو میں کھجوراں لے ہوندا اللہ جی تسی پیندے نہیں میں زمزم دی کہنی بھر کے لے ہوندا اللہ جی تسی سوندے نہیں تے میں کوئی جڑا اوکاز بازار ہے اوتھوں کوئی بیڈ چنگا جا تواڈے واسطے لے ہوندا اللہ جی تسی تے پاندے نہیں چنگا جے میں تواڈے واسطے سوٹ لے ہوندا فرمایا پھر کی میرے واسطے لے کے آئے ہو فرمایا التحیات للہ التحیات للہ والصلوات والطیبات فرمایا اللہ میریاں قولی باتاں بھی تواڈے واسطے نے میریاں ویلی باتاں بھی تواڈے واسطے نے اللہ میری ساری زندگی تواڈے واسطے ہی قربان ہے فرمایا محبوبہ جے تے میرے واسطے سارا کچھ قربان کرنا ہے پھر میں رہندی دنیا تے تیرے تے ایسا تحفہ بھیجن لگا وا اگوں میرا رب جواب دیندا السلام علیکہ ہن ہر نماز پڑھنے ہیں نا السلام علیکہ ایھا النبی اے او یہ فرمایا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ فرمایا سونےو قیامت تک تواڈے تے رحمت ہے قیامت تک تواڈے امتی تواڈے تے سلامتی بھیجدے رہن گے تے میرے پیغمبر فرماتے نے اللہ نے پھر مینوں 3 تحفے دیتے فرمایا سب تو پہلے سونیا تواڈی امت چ جڑا بندہ شرک کرے گا مانوں کدی بھی معاف نہیں کرنا یہ بھی میری امت نوں جا کے درس دے دیا جے میرے پیغمبر نوں دسیا گیا دوسرا اللہ فرماندے نے سورہ بقرہ دیاں آخری آیتاں آمن الرسول بما انزل الیہ کے اینڈ تک فرمایا اے بھی تانوں تحفے ہی دتیاں نے اے سورہ بقرہ دی آخری آیتاں اللہ نے تحفے اندر تانوں مینوں دتیاں نے میرے پیغمبر تے نازل فرما کے تے اللہ دے نبی نوں پھر 50 نمازاں وی تحفے چ مل گئیاں تے میرے پیغمبر اسلام 50 نمازاں لے کے چائیں تھلے آئے حضرت موسیٰ السلام کو لا کے جو سٹے کیتا نا کہنے لگے کتھے چلے ہو کہنے لگے جی مینوں 50 نمازاں ملی میں چلیا اے 50
وہ میرے تے امت دے 2 فرض سن وہ نہیں سن پڑھتے تسی 50 لئی پھردے جے 50 کتھوں نہ پڑھنیاں 2 نمازاں تے میری امت تے فرض سن تے وہ 2 نہیں سی پڑھتے تہاڈی کتوں 50 پڑھے گی جاؤ واپس جا کے نا تھوڑیاں کروا لو گے 10 ہوئیاں پھر کٹیاں پھر 10 پھر 5 پھر 10 کٹ دیاں اینڈ 5 رہ گیا تے میرے پیغمبر اسلام فرماتے نے موسیٰ نبی ہن مینوں بڑی شرم آوندی واپس جان لگیا آسمان تو آواز آوندی محبوبہ تسی پریشان نہ ہوو اے نمازاں 5 نے جڑا اے پڑھے گا ثواب میں 50 دا ہی عطا کراں گا سبحان اللہ فرمایا ثواب تانوں 50 دا ہی ملنا ہے کوئی گل نہیں پریشانی لین دی لوڑ ہی نہیں جڑا ٹھیک نیت نال وقت نال 5 نمازاں پڑھے گا ثواب میں رب نوں 50 دا ہی دیواں گا تے میرے پیغمبر واپس آوندے نے آقا راتوں رات واپس آ گئے نے صبح ہوئی نا تے میرے پیغمبر فرماتے نے لوکو میں راتی سیر کر کے آیا جے زمین دی وی تے آسمان دی وی تے میرے پیغمبر اسلام دی جدوں گل ابو جہل نے سنی نا تے فوراً ہی اٹھ کے آندا لے اے راتوں رات سیر کر کے آیا کتھے بیت المقدس دے کتھے اللہ دا عرش دے کتنے آسمان نے اسی کوئی گل نہیں مانتے حضرت ابو بکر صدیق دے دروازے تے جاندا ہے دروازہ کھڑکاندا ہے آندا صدیق تیرا یار تیرا بیلی ہے پیا کہندا ہے فرمایا تو اج پریشان ہو گیا اسی روز ہی آسمان دیاں گلاں سننے آ اور تو تے ایویں کملا ہو گیا ایویں پریشان ہو گیا ہے میرے پیغمبر تے روز سانو آسمان دیاں گلاں سناندے نے واقعتا نہیں میرے پیغمبر اسلام آسمان تو کے آئے ہوں گے تے اللہ ذوالجلال نے اللہ دے نبی نے اس موقع تے حضرت ابو بکر صدیق لفظ اس موقع در کیا فرمایا میرا ابو بکر سچ کہندا ہے تے فرمایا ادا لقب بھی صدیق ہے میرے بھائی میرے برادر نمرا مسجد والے ہو جدو انہاں گل سنی نا تے بھجے آئے آ کے آندے نے اچھا او دسو پھر او دیاں باریاں کنیاں سی مسجد بیت المقدس دیاں اللہ نبی دل چ پریشان ہو گئے میں کہڑا اتنے باریاں گنن گیا سا وہ کہن لگ پے وہ دروازے کنے سن وہ اپنا سین کنج دا سی منار کنے سن گلاں کرن لگ پے ہیلا تو بہانا لبنا ہی کسی نہ کسی طریقے جھوٹا کریے اللہ دے نبی پریشان دے اللہ کے دعا کے دی اللہ اے ہن جاہل میرے متھے پی گئے نے کہیں کسی نہ کسی طریقے اے جڑی گل ہے جھوٹھی ہو جائے فرمایا سونے تسی پریشان نہ ہو اللہ نے اس وقت LCD میرے پیغمبر دے سامنے لائی نبی پاک وے وے کے دسی جا رہے ہیں او پوچھ رہے نے تے میرے پیغمبر وے وے کے دس دے نے فرمایا انہیں مینار انیاں دروازے نے سارا کچھ تو سن لیا نا تے منہ تھلے لمکا کے ٹر پے جواب کوئی نہیں آیا تے میرے پیغمبر صلوات و سلام فرماتے نے اللہ نے مینوں راتوں رات آسمان دی سیر کروائی فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع بصیر آخری گل سنو فرماتے نے ستے رہن صدیق فاروق اوری تو فلکاں تے آ جا چپ کر کے سونے تسی تھلے کسی بھی دسنا ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصان سجا جا چپ کر کے اقصا دے وچ نشان گئی جو بنا میں تیر ویکن لئی اکھاں چک چک ویندے نی سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے تے میرے سونیا لے جا تو پنج نمازاں دا لے جا تو پنج نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا میرے ملک تے حوراں سکھ تے نی پیاری شکل دکھا جا چپ کر کے اللہ منو تو انو پیغمبر دی سیرت عمل کرنے دی توفیق نصیب فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی و لکم ولسائر المسلمین